أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ہمارے چینل دعوت قرآن و حدیث کو لائک کریں اور بیل کا بٹن دبانا مت بھولیں. جزاکم اللہ. حلیمہ دا قبیلہ 6000 گرفتار وچ بیبیاں وی نے وچ مرد وی نے ایلا قیدیاں دے وچ میرے نبی دی پہن شیمان وی ہاتھ کڑی لگی ہے تے تری آ رہی ہے تے میرے آقا دی ماں حلیمہ نو وی ہاتھ کڑی لگی ہے. میرے وال دیکھنا ذرا رات شیمان دیئے وے نبی دیو فوجیو میری ملاقات نبی نہ کرا دیو. وہ آندے نے شیمان تو ساڑے نبی نو کیے جاننی ہے. آندے یہ تو انو آپ پہ ہی پتا لگ جائے گا کہ میرا نبی نہ تعلق کیے رشتہ کیجی درے مصطفیٰ تے پہنچائی گئی. ہاں ہاں تے جا کے آندی ہے وے ویرا میں تے تینوں پہچان لیا پر تو نہیں پہچانیا. اینج ہاتھ کڑی لگی ہے تے پہن ویر دے دروازے تے پیش ہوں. آندی ہے وے ویرا میں تے پہچانیا تو مینوں پہچانیا نہیں. تے آقا پہچان دے بھی کیوں جدو حلیمہ کو دیسن رضی اللہ تعالیٰ عنہ کو او دو عمر نبی دی ساری 4-5 سال تک تے رہے نبی نو یادہ پل گئیاں نے. بولو یادہ پل گئیاں نے. کشیمہ دیئے وے ویرا میں تے تینو 5 سال لوریاں دین دی رہیاں ہتھاں تے چوکے تینو کھڑان دی رہیاں برج چیمے دیئے بی بی ہے تو پتر جم پہ تے لوری دوانی ہے خوشیاں نو چکا کے رچھاں تے بٹھا کے پندہ نو چکا کے گانیاں گانیاں ناچانا لوری دوانی ہے اور سرنگیاں ٹولاں تے بٹھا کے لوریاں دوانی ہے. اویل پہن اپنے ویر نو لوریاں دے آن دے یا رب اب کے للا محمدہ حتی اراہو یافع و مرادا ثم اراہو سید و مسودا و اکبت اعادیہ من والحسدا و آتہی ازن یدوم و ابدا. دعا کر دی وے ربا میرے ویر دیاں زندگیاں لمیاں کر دے. وے ربا میرے ویر نو جہان دا سردار بنا دے. وے ربا آتہی عزن یدوم و ابدا. اللہ میرے ویر دیاں عزتاں قیامت دے کندہ تک رکھی. اللہ میرے ویر دے دشمنہ تے ویریاں نو تباہ و برباد کر دیں. اے پہن دعاواں کر دیئے عرصہ والے نے ساریاں دعاواں پہن شیمہ دیاں ویر محمد دے حق وچ قبول فرما لیاں. تے اینج رو رہی ہے ہاتھ کڑیاں لگیاں اجے نبی نو پہچان کروا رہی ہے آقا نو پہچان ہو رہی ہے. تے آن بھی پتا کی ہے آپ پہنا نو ستان والے ہو سن لو. آن دے یہ سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردار میں ماں تیری پین رضائی تے تُویں ویر پیارا. تو ساڈے گھر وچ پرویش پائی تے گلاں یاد کرایا میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دایا. تو ساڈے گھر وچ پرویش پائی تے گلاں یاد کرایا میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دایا. ماں میری تینوں دودھ پلاندی
تے میں سا تینوں چاندی ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دل کھڈاندی تو جد ہسے کھیڈے رویں میں تینوں ورچاندی تو گود میری وچ کھیڈدا رہندا میں سو سو لاڈ لڈاندی تے تو اج ہو گیا پیر جگاں دا تے پایا ہی نام اوچیرا تو اج ہو گیا پیر جگاں دا تے پایا ہی نام اوچیرا پکڑ لیاندا اصحاباں تیریاں قوم قبیلہ میرا اج ویرا تو بہن نو پہچاندا ہی نہیں اج ویرا تو اپنی بہن نو پہچاندا ہی نہیں تو اج ہو گیا پیر جگاں دا تے پایا ہی نام اوچیرا پکڑ لیاندا اصحاباں تیریاں قوم قبیلہ میرا آندی کی اے سن لے پیر پیران دیا پیرا تم بیٹھا وچ گچاری تے میں پردیسن دور دوراڈی سن گل تو اک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اوچیرے دکھاں درداں والیاں گلاں کرنیاں نال میں تیرے تے چھوٹیاں ہوندیاں ویکھی سی میں تیری شکل پیاری اج بڈھڑیاں ہویاں آ کر ویکھی میں اج دوجی واری آندی ہے اج ویرا اج ہاتھ کڑی لگی ہے آندی ہے اج ویرا میں کئیتی ہو کے آئیاں تیرے دوارے اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے تے موڈیاں اتوں چادر لا کے کالی کملی والے نے کالی کملی موڈیاں تو اتاری تے پین سیماں دے تھلے بچھا دتی پینا دیا کھان والے ہو تیاں نو ستان والے ہو موڈیاں اتوں چادر لا کے پاک رسول لائی ہیٹھ بچھائی سیماں تائیں تے ادباں نال بٹھائی کالی کملی والے نے موڈیاں تو کالی کملی اتاری انج کر کے تین سیما تے ماں حلیمہ دے تھلے بچھا دیتی دیکھیا صحابہ نے تکیا اے مائی یہودہ نے یہودی قبیلے دیئے سونیا اے پاک مزمل پاک کملی تھلے کیوں بچھائی جے اے یہودن بی بی اے نہ پاک بی بی اے پاک چندر تھلے کیوں بچھائی جگاں دے پیر نو صحابہ عرض کردے نے سونیا کی کیتا جے اصحابہ نے نفرت کیتی غیر مذہب دی مائی اے کمبل پاک مزمل کیوں اے دے ہیٹھ بچھائی
نبی کہا نہ نفرت کرو اے اللہ ٹور لیاں دی نبی کہا نہ نفرت کرو اے اللہ ٹور لیاں دی او اے جے میری پین رضائی جڑی منو رہی کھڑان دی حکم دیتا اصحاباں تائیں رب دے نبی سہارے ادبوں احتراموں شیما پاروں سڈ دیو قیدی سارے آندی اے دے ویرا میرے قبیلے دے 6000 قیدی تیرے فوجیاں نے بنا لے نے اج مینوں قبیلے دے لوگاں دے سن نی سیما اج پتہ لگنا کہ نبی نا تیرا رشتہ کی ہے سیما اج پتہ لگنا کہ نبی نو تو واقعی کھڈاندی رہی ہے سیما اج پتہ لگنا تیرا نبی نا تعلق کی ہے نبی تیرا قدر کردا کہ نہیں نبی تیرا پیار کردا کہ نہیں نبی تیری عزت کردا کہ نہیں ہائے تے آندی اے وزیرا انہاں نوں چھڈ دے میں سفارش لے کے آئیاں جلدی چھڈ دیو قیدیاں تائیں میرے وال ویکھو جلدی چھڈ دیو قیدیاں تائیں جد حکم سنا آیا جلدی چھڈ دیو قیدیاں تائیں جد حکم سنا آیا پین شیما دے قیدیاں سن کے کلمہ بول سنا آیا عرشا تو آواز آندی ہے عرشا تو آواز آندی ہے وما ارسلنا گا الا رحمت للعالمین کتے آواز آندی ہے نور والقلم وما یستر ما انت بنعمت رب کا بمجنون وَإِنَّ لَكَ لَعَجْرًا غَيْرَ مَمْنُوعٍ وَإِنَّ لَكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ